اج دی رات بڑی خاص رات ہے، عبادت والی رات ہے، گناہاں نو دھو دین والی رات ہے۔ رب فرماندا ہے کوئی ہے میرے کولوں منگن والا جنوں میں عطا فرما دیواں، کوئی ہے گناہگار جندے میں گناہاں نو معاف فرما دیواں، کوئی ہے بدکار جندے میں بدکاریاں نو معاف فرما دیواں، کوئی ہے خطا کار جندی جناب والا خطاواں نو معاف فرما دیواں، کوئی ہے بے اولاد جنوں اولاد والا بنا دیواں، کوئی ہے مصیبت والا جندیاں مصیبتاں دور فرما دا، کوئی ہے قرضے والا جندے واسطے آسانیاں پیدا فرما دیواں، کوئی ہے غریب جیڑا میری بارگاہ وچ منگے انہوں میں غنی کر دیواں، کوئی ہے مشکل والا جندیاں میں مشکلات آسان فرما دیواں۔ اوے نبی دے غلاموں اج دی رات جھولیاں پھیلا کے منگ لے، پتہ نہیں دوبارہ موقع ملے یا نہ ملے۔ اج دی رات رب نو دکھڑے سنا لے، اج دی رات رب دی بارگاہ وچ گڑ گڑا کے دعاواں مانگ۔ سونے آئے تیری بارگاہ وچ آئے بیٹھے آئے، مالکا تیری چوکھٹ تے آئے بیٹھے آ، سونا تیری بارگاہ وچ آئے آ، سونا ساڈے جرماں نو معاف فرما، سونا تیری بارگاہ وچ آئے آ، سچے دل نال توبہ کرن دی توفیق عطا فرما۔ آخر تے میرے نال پڑھو ساڈے نبی دی زبان ساڈے، سخاوت صاحب گل نو ختم کر رہے ہیں، میرے نال پڑھو ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا، آئے ہائے ہائے کسے ہور دا بیان چنگا۔ مچل کے پڑھو، جھوم کے پڑھو، نبی پاک دی محبت کھب کے پڑھو ساڈے نبی دی۔ اللہ سلامت رکھیں ساڈے نبی دی، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا، کسے ہور دا، کسی دنیا والے دا نہیں، کسے دنیا والے دا نہیں، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں، کسے ہور دا بیان